ایک بدو بندہ آیا ان مسجد سہن اندر آ کر کے پیشاب کرنا شروع کر دیندا ہے۔ اللہ دے پیغمبر دے صحابہ نے دیکھیا، اللہ دے پیغمبر دے صحابہ اے دے ول دوڑ پے، اوے بدوا تو ساڈی مسجد دے اندر ساڈی عبادت گاہ دے اندر تو پیشاب کیتی جا رہا ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ رک جاؤ رک جاؤ، اللہ دے پیغمبر اے ساڈی عبادت گاہ اندر پیشاب کر رہا ہے، اسی انہوں روکیے نا، اسی تے اللہ اللہ کرنے آ، رب دے سامنے سجدے کرنے آ، رب نو یاد کرنے آ۔ اللہ دے پیغمبر اتھے پیشاب کیتی جا رہا ہے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا رک جاؤ، ہجے انہوں پیشاب کر لین دیو ہے۔ اللہ دے پیغمبر پیشاب کر لین دیئے، فرمایا ہاں انہوں پیشاب کر لین دیو، اگر تسی انہوں اس طرح روک دیو گے کدے بیمار نہ ہو جائے، پیشاب رک گیا کتے بندہ بیمار نہ ہو جائے۔ میرے پیغمبر دے دل اندر انسانیت دا کتنا درد ہے، میرے پیغمبر دے دل اندر انسانیت دا کتنا درد ہے کافر لیکن مسجد دے اندر پیشاب کیتی جا رہا ہے۔ آقا فرماندے نے اے میرے صحابہ رک جاؤ، اگر ایدہ پیشاب رک گیا کتے بیمار نہ ہو جائے، کتے بیچارہ بیماریاں دا شکار نہ ہو جائے، پیشاب کر لیا۔ آقا فرماندے نے ساتھیو جاؤ ایک ڈول پانی دا لے کر کے آؤ، ایدی پیشاب والی جگہ ہوتے اس پانی نو بہا دیو۔ تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اس عرابی نو بدو نو بلایا۔ آقا فرماندے نے اوے عرابیہ آج تو بعد خیال کرنا ہے اس جگہ تے آ کر کے تو پیشاب نہیں کرنا۔ میرے پیغمبر نو اس واسطے تے اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو اسی اپنے پیغمبر نو رؤوف الرحیم نبی بنایا، لوگاں نو معاف کرن والا، لوگاں دے نال خیر خواہی کرن والا، لوگاں دے غماں دے اندر شریک ہون والا۔ اس پیغمبر نو اسی ایسا رؤوف الرحیم نبی بنایا، اس پیغمبر نو جناب والا دیکھن واسطے او دے نال شب و روز گزارن واسطے، لیل و نہار گزارن واسطے میرے پیغمبر دے صحابہ دن رات ہی کوشش کریا کر دے سن اللہ دے پیغمبر دا ساتھ مل جائے، اللہ دے پیغمبر دا گوانڈ مل جائے، اللہ دے پیغمبر دے نال بیٹھن دا موقع مل جائے۔ سرکار نو ویکھن دا رہندا شوق بھتیرا اے، سرکار نو ویکھن دا رہندا شوق بھتیرا اے، آقا دی جدائی دا سوہنے دی جدائی دا مدنی دی جدائی دا اکھیاں دا اندھیرا اے، سرکار نو ویکھن دا ایک بار جو مل جاوے دیا خوشیاں دا بل جائے، ایک بار جو مل جائے دیا خوشیاں دا بل جائے، مکھ سونے دا انج لگدا اوے مکھ سونے دا انج لگدا جی میں چڑھیا سویرا اے، سرکار نو ویکھن دا رہندا شوق بھتیرا اے، آقا دی جدائی دا اکھیاں